رولا پنجاں دا نہیں رولا باراں دا نہیں رولا چاراں دا ہے رولا پنجاں دا نہیں رولا باراں دا نہیں رولا چاراں دا ہے سونے آمینہ دے لال لیٹے وچ روزے نال سونے آمینہ دے لال وچ روزے لیٹے نال اونا یاراں دا اے رولا پنجاں دا نہیں رولا باراں دا نہیں رولا چاراں دا اے سونے آمینہ دے لال سونے آمینہ دے لال سونے آمینہ دے لال لیٹے وچ روزے نال اونا یاراں دا اے عائشہ صدیق دی حفصہ عمر دی آقا دے گھر دی بہارے عائشہ صدیق دی حفصہ عمر دی آقا دے گھر دی بہارے نال بڑا سونا پیار نال بڑا سونا پیار اوندا جندہ گندہ کردار ہووے جندہ گندہ کردار کرے ماواں دا انکار او گھر کی راڑاں دا اے رولا پنجاں دا نہیں رولا باراں دا نہیں رولا چاراں دا اے سونے آمینہ دے لال سونے آمینہ دے لال لیٹے وچ روزے نال اونا یاراں دا اے ام کلثوم پاک رقیہ دے سر دا تاج عثمان غنی ام کلثوم پاک رقیہ دے سر دا تاج عثمان غنی فاطمہ اماں حسن و حسین دی سہر سونا علی اے سارا پریوار سجنوں پھلاں دی اے سارا پریوار سجنوں پھلاں دی بہار گھر سرداراں دا ہے اے سارا پریوار سجنوں پھلاں دی بہار گھر سرداراں دا ہے اما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی بابرکت مقدس مطہر ذات واسطے او اللہ جو پوری کائنات دا خالق اور مالک ہے درود و سلام امام الانبیاء سید الانبیاء افضل الانبیاء اجمل الانبیاء امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اعلیٰ اور بالا واسطے رحمت اور بخشش دیاں دعاواں آل رسول اصحاب رسول تابعین تبع تابعین محدثین بزرگان دین نیک لوگاں واسطے جنہ دے ذریعے اج ساڑھے تک دین کما حق ہو پہنچے آئے واجب الاحترام میں پچھلے جمعے اعلان کیتا سی کہ آئندہ خطبہ جمعۃ المبارک اہل بیت کون اور اونا دے فضائل اور اونا دے حقوق دے حوالے دے نال گفتگو ہوئے گی تو حسب وعدہ آج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک اندر
اللہ دی توفیق دے نال اہل بیت کون، انہاں دے فضائل، انہاں دا مقام و مرتبہ اور انہاں دے حقوق دے حوالے نال ہی گفتگو کرانگا۔ اللہ دے حضور دعائے اللہ تعالی مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ مینوں سنا کے اور تساں نوں سن کے اللہ کریم سانو سارے انوں نبی پاک علیہ السلام دے اہل بیت نال پکی سچی محبت نصیب فرمائے، اور نبی پاک علیہ السلام دے اصحاب نال بھی پکی سچی محبت نصیب فرمائے، جنہ نبی پاک علیہ السلام تے اپنیاں جانا، اپنا مال، اپنا کاروبار، اپنا کنبہ قبیلہ قربان کر کے اللہ پاک نے انہاں واسطے رضی اللہ عنہم ورضوا عنہ دے سرٹیفکیٹ نو جاری کیتا ہے۔ اہل بیت، اہل دا معنی والے اور بیت معنی گھر، اے عربی زبان دا لفظ ہے۔ اہل دا معنی والے اور بیت دا معنی گھر والے، گھر یعنی کہ گھر والے۔ نبی پاک علیہ السلام دے گھر والے، آپ دا کنبہ قبیلہ، آپ دا خاندان، انہاں دے نال محبت کرنا ایمان دا لازم جز ہے۔ جڑا بندہ آپ دے اہل بیت نال محبت نہیں کردا، پیار نہیں کردا، او بندہ دنیا اندر بھی ذلیل ہے، کل آخرت نو بھی ذلیل ہے۔ دنیا اندر بھی ناکام ہے، کل آخرت نو بھی ناکام ہے۔ دنیا اندر بھی او بندہ کامیاب نہیں، آخرت نو بھی او بندہ کبھی بھی کامیاب نہیں ہو سکدا۔ جڑا نبی پاک دے اہل بیت دے بارے اپنے دل اندر بغض رکھ دائے، اناد رکھ دائے، کینہ رکھ دائے، حسد رکھ دائے۔ نبی پاک علیہ السلام دے اہل بیت، آپ دے گھر والے اندر کون کون شامل ہیں؟ ابتدا اندر میں ایک گل کرنا چاہنا، ساڑھے معاشرے اندر نا اللہ ما رحم ربی بڑے ایسے لوگ نے جڑے دین اپنی پسند دا لینا چاہندے کہ سانو دین جڑا ہے او ساڑھی پسند دا ملنا چاہی دے، جڑی چیز ساڑھے دل نو چنگی لگے او سانو مل جائے، جڑی چیز ساڑھے دل نو اچھی نہ لگے او سانو ملنی نہیں چاہی دی، او سانو نا گوارے، او سانو نا پسندیدہ ہے۔ حالانکہ انج نہیں، دین یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، اے ایمان والیو دین اندر پورے پورے داخل ہو جاؤ۔ کی مطلب کہ دین دے اتے عمل کرنے والے بن جاؤ، پورے دے پورے دین اتے، او چاہے چیز تو آنو چنگی لگے یا نہ لگے، لیکن تسی دین دے اتے عمل کرنا ہے۔ ساڑھے معاشرے اندر ایسے بے شمار لوگ نے جڑے اے چاندے نے کہ سانو دین ساڑھی پسندہ ملنا چاہی دے، حالانکہ کامیابی، حالانکہ کامرانی اس بات اندر ہے کہ جو اللہ پاک نے حضرت جبرائیل علیہ السلام دے ذریعے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے جو نازل کر دیتا او حق ہے، اور ان دیتے عمل کرانگے دنیا اندر بھی کامیابی ہے، آخرت نو بھی کامیابی۔ نبی پاک علیہ السلام دے اہل بیت دے اندر کون کون لوگ شامل نے؟ آپ دے چچا، آپ دیاں پھپھیاں، آپ دیاں ازواج مطہرات، ازواج مطہرات دے بطن وچوں پیدا ہون والی اولاد، آپ دے بیٹے، آپ دیاں بیٹیاں، آپ دے نواسے، آپ دیاں نواسیاں، بنو ہاشم، بنو مطلب، اور ہر او فرد شامل ہے جن دے تے صدقہ حرام ہے، جن دے تے زکاة حرام ہے، او نبی پاک علیہ السلام دے گھر والے نے۔
اور بعض لوگاں نے اپنی مرضی دے نا چند ایک لوگاں نو اہل بیت شمار کیتا ہے، باقی سارے دی نفی کر دیتی، کیونکہ دین اونا اپنی پسندہ لے آئے، تے جیڑا بندہ دین اپنی پسندہ لیندہ ہے او بندہ دنیا اندر بھی ناکام ہے، کل آخرت نو بھی ناکام ہے۔ لفظ اہل بیت اندہ آغاز ہی بیوی تو ہویا کر دے۔ پنجابی دی مثال لے لو، کوئی بندہ کسے دے کر جائے تے انہوں جا کے پوچھ دائے، دعا سلام کر دائے، کہن دائے دس یار تیرے کار والے ہیں دا کی حال ہے؟ ان دی مراد کی ہوندی ہے کار والے ہیں تو؟ کار اندر کون کون افراد نے؟ کار اندر بیوی ہوندی ہے، بچے ہوندے نے، ایہو ہی افراد ہوندے نے نا۔ تے اہل بیت، لفظ اہل بیت جڑا ہے او بیوی تے بولیا جاندہ ہے، اور بیوی دے بطن وچوں پیدا ہون والی جڑی اولاد ہے او بھی اہل بیت ہویا کر دی۔ ایک کیویں ہو سکتا ہے؟ ایک اولاد جڑی ہے او بیوی دے بطن چ پیدا ہوئی ہے تے بیوی جڑی ہے او اہل بیت نہیں تے جڑی اولاد ہے او اہل بیت۔ عقل دا تسی اندازہ لگاؤ، شعور دا تسی اندازہ لگاؤ، کس قدر اینا دے اندر عقل ہے، کس قدر اینا دے اندر شعور ہے کہ بیوی اہل بیت نہیں، جڑی ان دے بطن وچوں اولاد پیدا ہو رہی ہے نا او اہل بیت ہے۔ حالانکہ اے تضاد ہے، اے اپوزٹ ہے، مخالف ہے، اے میں نہیں۔ لفظ اہل بیت بیوی تے بولیا جاندہ ہے سب تو پہلے۔ اللہ پاک نے نا قرآن اندر کئی انبیاء دا ذکر فرمایا ہے۔ میرے سامنے 12واں سپارہ کھل گیا ہے، سورت ہود کھل گئی ہے، این دی آیت نمبر نا 73 میرے سامنے کھل گئی ہے۔ تے حضرت ابراہیم علیہ السلام دا اللہ پاک تذکرہ کرن لگے نے۔ حضرت ابراہیم علیہ السلام دے کل فرشتے آئے، فرشتے آئے ایک خوشخبری لے کے آئے تے ایک جڑی ایک قوم والعذاب لے کے آئے۔ حضرت ابراہیم پیغمبر نو خوشخبری دیتی، حضرت لوط علیہ السلام دی قوم والعذاب لے کے آئے، اللہ والوں عذاب لے کے آئے۔ اللہ پاک نے اپنی کتاب قرآن مجید اندر ذکر فرمایا ہے، اے فرشتے آئے تے ابراہیم علیہ السلام نا انسانی شکل اندر آئے، آکے سلام کیتا، سلام کر کے بٹھایا۔ حضرت ابراہیم دوا دب اٹھے، ایک بچڑا جڑا ہے پون کے خدمت اندر لے آئے۔ تے حالانکہ فرشتے جڑے نے او کھاندے پیندے نہیں، انہاں نو اینا چیزاں دی کوئی ضرورت نہیں۔ جڑا نوری ہوندہ ہے نا، نوری یاد رکھے آجے، جڑی نوری مخلوق ہے انہوں خان پین دی کوئی حاجت نہیں۔ فرشتے جڑے نے اے نوری مخلوق ہے، کھاندے نہیں پیندے نہیں، صرف اللہ دی عبادت کر دے، اللہ دے حکم نو مان دے۔ ایک بچڑا پون کے لے آئے، ابراہیم پیغمبر نے سامنے رکھیا، انہاں ہاتھ نہ لایا تے خوف محسوس کیتا تے فرشتے کہندے نے اے ابراہیم لا تخف، خوف نہ کر، ایسی اللہ دے پیغام رسا، یعنی کہ فرشتے یہاں تے ایسی تو آنو خوشخبری دین واسطے آئے ہیں۔ وہ خوشخبری کی ہے کہ اللہ پاک نا توہانو اسحاق پیغمبر عطا فرمان گے تے نال پوتے دی بھی خوشخبری دے دیتی۔ اسحاق پیغمبر دی جدو شادی ہوئے گی نا تے اللہ پاک بیوی وچو حضرت یعقوب علیہ السلام بھی عطا کر دے۔ تے کولی حضرت سارہ علیہ السلام کھڑیاں سن تے انہاں نے نا مسکرانا شروع کر دیتا، کہندیاں نے میں تے کمزور ہاں، میں تے عاجز ہاں، میں تے بچہ پیدا نہیں کر سکتی۔ تے جتھے رب دا حکم ہوئے اوتے پھر پورا ہو کے ہی رہنا ہے نا۔ او پاویں اولاد جمن دے قابل عورت کیوں نہ ہوئے، اللہ پاک تے او ذات ہے جیڑی بن باپ تو اولاد دے چھڑ دی۔ حضرت مریم علیہ السلام نو اللہ پاک نے بیٹا دیتا نا، حضرت عیسیٰ علیہ السلام، اور بن باپ تو عطا کر دیتا ہے۔
ان اللہ علی کل شیء قدیر، اللہ تعالی ہر چیز تے اپنی کامل قدرت رکھن والا ہے۔ تے حضرت سارہ علیہ السلام نے تعجب کیتا تے اللہ پاک نے نا او نقشہ کھچیا۔ اللہ فرماندے نے قالوا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت انہ حمید مجید۔ میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے۔ حضرت ابراہیم پیغمبر دا تذکرہ فرمایا، اے فرشتیاں نے خوش خبری دیتی نا اللہ پاک تو آنو بیٹا دین والے نے، تے بیٹے تو بعد ایک پوتا دین والے نے حضرت یعقوب علیہ السلام۔ تے حضرت ابراہیم پیغمبر دی بیوی نے تعجب کیتا، اے کیویں ہو سکدا ہے؟ تے فرشتے کہندے نے اتعجبین من امر اللہ، اے عورت کیا تم اللہ دے حکم تے تعجب کرنی ہے؟ اللہ دے حکم تے تعجب کر رہی ہے۔ اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت انہ حمید مجید۔ حضرت ابراہیم پیغمبر دے کول او تو حضرت سارہ علیہ السلام تو علاوہ کوئی بھی نہیں کھڑا سی، حضرت ابراہیم پیغمبر دی بیوی کھڑی سی۔ پتہ اے لگیا اہل بیت جیڑی ہے سب تو پہلے بیوی ہویا کر دیئے، ایویں بیوی تو اگے نسل چلیا کر دیئے۔ اللہ اللہ دے قرآن دا دوسرا مقام سن دے جانا، میرے سامنے 16واں پارا کھل گیا تے سورت طٰہٰ کھل گئی ہے۔ اللہ پاک نے حضرت موسیٰ پیغمبر دا ذکر فرمایا، اللہ فرماندے نے اذ قال موسیٰ لأہلہم کثوا انی آنست نارا۔ حضرت موسیٰ پیغمبر یمن تو واپس آ رہے ہیں، رستے اندر روشنی دی ضرورت پہ گئی تے نال کونے حضرت موسیٰ پیغمبر دی بیوی ہے۔ تے حضرت موسیٰ پیغمبر اپنی بیوی نو کہندے نے لِأَهْلِهِمْ كُثُوا إِنِّي آنَسْتُ نَارًا، اے میری گھر والی ہے میں تیرے واسطے روشنی دا انتظام کرنا وا، انی آنست نارا میں روشنی تلاش کر کے آنا۔ اے قرآن دیاں اینا دوواں آیات تو پتہ چل دائے اور جناب اہل بیت بیویاں بھی ہویا کر دیاں نے۔ اللہ میں ابتدا اندر دسے آئے دین اپنی مرضی دا نہیں لینا، دین جڑائے اور دین ہو حاصل کرنا ہے جڑا میرے پیغمبر دے سینے تے نازل ہویا ہے۔ دنیا اندر کامیابیاں چاندے ہو، دنیا اندر جناب اللہ کو عزتاں چاندے ہو، آخرت اندر عزتاں چاندے ہو تے دین ہو حاصل کرو، دین ہو قبول کرو جڑا اللہ پاک نے حضرت جبریل علیہ السلام دے ذریعے میرے پیغمبر تے نازل فرما دیتا ہے۔ او دین مکمل ہو چکے آئے، ان دے اندر جناب کوئی کمی بیشی نہیں دی، او دین مکمل ہو چکے آئے۔ جڑا اضافہ کرے گا او بھی گمراہ ہو جائے گا، جڑا جناب کمی کرن دی کوشش کرے گا او بھی گمراہ ہو جائے گا۔ اللہ انہاں ہوگا لاگی میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ پاک نے میرے پیغمبر دیاں بیویاں دا ذکر فرمایا، سورۃ الاحزاب 21 پارا ایندیاں آخری 3 آیات اللہ پاک نے اپنے پیغمبر دیاں بیویاں دا ذکر فرمایا، یا
ایھا النبی کلی ازواجکا اے قرآن کھول لویں میں تینوں حوالہ دے رہا ہوں سورت الاحزاب 21 پارہ انڈیاں جناب آخری 3 آیات نے آخری 3 آیات اس پارے دا اینڈ ہو رہا ہے تے بائیاں سے پارہ شروع ہو رہا ہے اللہ دا قرآن بیان کر دائے یا ایھا النبی کلی ازواجکا ان کنتن تردن الحیات الدنیا فتعالین امتعکن و اسرحکن سراحا جمیلا اے تو نبی پاک دیاں بیویاں دا ذکر ہوندا ہوندا اے تے پہنچ جاندا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا بلکہ اس تو پچھلی آیت اللہ پاک نے میرے پیغمبر دیاں بیویاں نو مخاطب ہو کے فرمایا ہے میرے تے یقین نہ آئے جمعے تو بعد قرآن کھول لویں بائیاں پارا کھول لویں بائیاں پارے دا آغاز ہو رہا ہے وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا اللہ پاک نے میرے پیغمبر دیاں بیویاں دا ذکر فرما کے اللہ فرماندے نے انما یرید اللہ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا سونیا میں رب چاہنا ہاں تواڈے گھر والیاں نو میں پاک صاف کر دیاں میں رب چاہنا ہاں تواڈے گھر والیاں تو ہر قسم دی گندگی نو دور کر دیاں ہن میرے پیغمبر دیاں بیویاں دا پچھلیاں آیات اندر ذکر فرما کے رب دسنا چاندے نے سونیا میں تواڈیاں بیویاں نو پاک کر دیتا ہے تے خوب پاک کر دیتا ہے اس تو بعد والی آیت اندر بھی اللہ پاک نے میرے پیغمبر دیاں بیویاں دا ذکر فرمایا ہے وَذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنَ الْكِتَابِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خبیرا پتہ اے لگیا گھر والیاں وچوں سب تو پہلے بیویاں ہویا کر دیاں نے اللہ اللہ میرے سامنے جناب صحیح البخاری کھل گئی ہے نبی پاک علیہ السلام بڑے پریشان نہیں جدوں عبداللہ بن ابی منافقین نے تین دے ہم نوا نہیں انہاں جدوں پروپیگنڈا کیتا میرے پیغمبر دی بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا
جنوں واقعہ عفق کہا جاندا ہے، یعنی کہ بہتان والا واقعہ، یعنی کہ بہتان جدوں لگیا حضرت جناب سیدہ عائشہ تے میرے پیغمبر پورا ایک مہینہ پریشان رہنے۔ ایتھے میں دسنا چاہنا وا اد لوگ کہندے نے نبی غیب دا علم جانیا کردا ہے، نا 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 اپنے عقیدے دی اصلاح کر لے۔ نبی غیب دا علم جان دے ہوندے تے ایک پورا مہینہ میرا پیغمبر پریشان نہ ہوندا۔ اللہ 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 میرے پیغمبر پریشان نہیں، حضرت عائشہ پریشان نہیں، میرے پیغمبر دے صحابہ پریشان نہیں، صدیق پریشان نہیں، حضرت جناب صدیق دی بیوی پریشان نہیں، سیدہ عائشہ پریشان۔ ایک مہینہ گزر گیا تے میرے محبوب پیغمبر نے خطبہ ارشاد فرمایا۔ اللہ دے پیغمبر فرماندے نے یا معشر المسلمین من یعذرنی من رجل قد بلغنی اذاہ فی اہل بیتی، کیڑا بندہ ہے جڑا میری حمایت کردا ہے اس بندے دے معاملے اندر جس بندے نے فی اہل بیتی میرے گھر والیاں دے بارے مینوں عذاب پہنچائی ہے، مینوں تکلیف دتی ہے۔ ویکھو کڈی وڈی تکلیف ہے، ایک پاک دامن عورتاں تے بہتان لگ گیا ہے تے رب نے پھر ایک نہیں رب نے دو نہیں، حضرت عائشہ دی برات دے اندر اللہ پاک نے سورہ نور دیاں پوریاں 18 آیتاں نازل کر دتیاں تے اللہ فرماندے نے سونیا ھذا بہتان عظیم، ھذا بہتان عظیم، سونیا اے بڑا وڈا بہتان ہے، اے بڑا وڈا جھوٹ ہے۔ اللہ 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 میں دسنا چاہندا سی لفظ فی اہل بیتی، میرے پیغمبر نے اپنی بیوی سیدہ عائشہ دے بارے آپ نے فرمایا فی اہل بیتی، اس بے ایمان نے میرے گھر والی میری عورت میری بیوی سیدہ عائشہ دے بارے بہتان بننے آئے۔ اللہ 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 پھر میرے سامنے دوسری حدیث کھل گئی، وہ بھی حدیث صحیح البخاری اندر میرے پیغمبر نے نکاح کیتا ہے، میرے پیغمبر نے نکاح کیتا سیدہ زینب بنت جاش نال رضی اللہ تعالی عنہا دے نال نکاح ہو گیا۔ دوسرا دن ولیمہ ہے، میرے محبوب پیغمبر نے ولیمے دا اہتمام کیتا ہے، نبی پاک علیہ السلام نے صحابہ نو دعوت دیتی ہے، صحابہ آ جا رہے نے، ولیمہ کھا رہے نے، کھانا کھا کے واپس جا رہے نے تے میرے پیغمبر جدو ولیمے تو فارغ ہوئے نا اللہ دے پیغمبر جڑیاں میرے پیغمبر دیاں بیویاں موجود سن آپ انہاں دے گھر اندر جاندے نے، سیدہ عائشہ دے بارے آندا ہے، اللہ دے پیغمبر سیدہ عائشہ دے گھر اندر گئے، جا کے کہندے نے السلام علیکم اہل البیت، السلام علیکم۔ صحیح البخاری دے الفاظ نے میرے پیغمبر گئے حجرہ عائشہ اندر، آپ فرماندے نے السلام علیکم اہل البیت، آپ فرماندے نے گھر والیے تیرے تے اللہ دی سلامتی ہوئے تے سیدہ عائشہ کہندیاں نے وعلیک السلام کیف وجدت اہلک، اللہ دے پیغمبر تواڈے تے بھی سلامتی ہوئے تے جندے جس عورت نال تسی نکاح کیتا ہے انہوں کنج دا پایا ہے۔ اللہ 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 انہاں دوواں حدیثاں تو پتہ ہے لگدا ہے لفظ اہل بیت جیڑا ہے او نبی دیاں بیویاں تے بھی بولیا جاندا ہے، اے جھوٹ بول دے نے، اے بہتان لاندے نے، او جڑے کہندے نے بیویاں نبی پاک دا اہل بیت نہیں، او میں کیویں من لواں اولاد اہل بیت
تے جس جیڑی اولاد جن دے بطن وچوں پیدا ہوئی ہے وہ اہل بیت کیوں نہیں ہو سکتی؟ تے جنہاں نو نبی پاک نے اہل بیت اندر شمار کیتا ہے نا، اللہ پاک نے انہاں نو اعزازی طور تے اپنے اہل بیت اندر آپ نے شمار فرمایا۔ میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی عبداللہ بن عباس میرے پیغمبر دا صحابی بھی ہے، آپ دا چچا زاد پائی بھی ہے، اے بیان کر دینے نازلت حاضی الآیہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے جڑی آیت اے خاص طور تے میرے پیغمبر دیاں بیویاں دے بارے نازل ہوئی ہے، خاص طور تے اے میرے پیغمبر دیاں بیویاں دے بارے نازل ہوئی ہے۔ میرے محبوب پیغمبر محمد رسول اللہ اللہ پاک نے علی نو اعزازی طور تے اہل بیت اندر شامل کیتا ہے، فاطمہ نو اعزازی طور تے، حسنین کریمین نو اعزازی طور تے اللہ دے پیغمبر نے اپنے اہل بیت اندر انہاں دا شمار فرمایا۔ میرے سامنے صحیح البخاری کھل گئی، میرے محبوب پیغمبر محمد رسول اللہ سارے گج وج کے درود پڑھ لو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیوی سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، مومنہ دی ماں، مومنہ دی ماں تے ماواں دا حیا اوہی کریا کردا اے جڑا حلالی ہویا کردا اے، جنوں اپنے باپ دا پتہ کوئی نہیں، اور جنوں جناب اپنے باپ دا پتہ کوئی نہیں، حرامی ہے جڑا اوہی جناب بیویاں اوہی جناب ماواں دے بارے تبرہ کریا کردا اے، اور جڑا حلالی ہوندا اے، اور جڑا حلال میں علا وجہ البصیرہ کہنا وا، اور جڑا حلالی ہوندا اے او ماواں دا حیا کردا اے، جڑا حرامی ہوندا اے او ماواں دا حیا نہیں کردا۔ اللہ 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 میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی بیوی سیدہ ام سلمہ بیان کر دیا نے، اللہ دے پیغمبر میرے کار اندر موجود نے، میرے کار اندر موجود نے، نبی پاک علیہ السلام تے وہی نازل ہوئی، اے ہو قرآن دی آیت وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ اے قرآن دی آیت نازل ہوئی تے میرے پیغمبر نے علی نو بلایا ہے، میرے پیغمبر نے حسن نو بلایا ہے، میرے پیغمبر نے حسین نو بلایا ہے، میرے پیغمبر نے سیدہ فاطمہ الزہرا نو بلایا ہے۔ اللہ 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 تے بلا کے کہندے نے اللہم ہاؤلائی اہل بیتی فاذہب عنا الرجس وطہرہم تطہیرا۔ اللہ آ میرے گھر والے نے انہاں تو گندگی نو دور کر دے تے انہاں نو پاک صاف کر دے۔ تے سیدہ ام سلمہ کہندیاں نے اللہ دے پیغمبر آنا معاہم آنا معاہم، اللہ دے پیغمبر میں بھی انہاں دے نال۔ تے میرے پیغمبر نے فرمایا توجہ کرے آجے انتی علی مکانکا وانتی الی خیر۔ آپ فرمان دینے
سیدہ ام کلثوم تو اپنی جگہ تے بہتر ہے کی مطلب ہے ویکھو نا سیدہ ام کلثوم ام جناب سلمہ رضی اللہ تعالی عنہا دے گھر اندر قرآن نازل ہویا ہے اے کیویں ہو سکدا ہے او جن دے گھر قرآن نازل ہوئے او نبی دا اہل بیت نہیں ہو سکدا گل منن اندر نہیں آندی او میں تیری کیویں مننا میں قرآن دی مننا یا تیری گل مننا میں پیغمبر دی حدیث دی گل مننا یا تیری گل مننا یا صحابہ دے اقوال نو مننا یا تیری گل مننا میں جس نتیجے تے پہنچیا واں علا وجہ البصیرہ پوری بصیرت دے نال پورے شعور دے نال پوری دیانتداری دے نال میں تیری گل ٹھکرا سکنا واں قرآن نو نہیں ٹھکرا سکدا میں تیری گل ٹھکرا سکنا واں پیغمبر دی حدیث دی گل نہیں ٹھکرا سکدا میں تیری گل ٹھکرا سکنا واں اصحاب محمد دے اقوال نہیں ٹھکرا سکدا اور میں تیری گل نہیں مننی میں قرآن دی گل مننا گا یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دی گل مننا تو جو کچھ مرضی کہہ ماواں دا حیا اوہی کر دے نے جڑے حلالی ہویا کر دے نبی پاک علیہ السلام دے اہل بیت اندر بیویاں سب تو پہلے نے بعد اندر اولاد اور انہاں دا مقام و مرتبہ انہاں دی شان انہاں دا مقام کی ہے نبی پاک علیہ السلام حجۃ الوداع آخری جڑا حج او ادا کر کے واپس آ رہے ہیں خم ایک مقام ہے اس مقام تے نبی پاک علیہ السلام نے پڑاؤ کیتا زید بن ارقم رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے آپ صلی اللہ علیہ وسلم نے خطبہ ارشاد فرمایا یا ایھا الناس فانما انا بشر یوشک ان یاتی رسول ربی فاجیب اے لوگو میں بشر ہاں بشر انسان افضل البشر سب تو بہترین انسان اس کائنات اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یوشک ان یاتی رسول ربی ہو سکتا ہے اللہ دا پیغام آ جائے ملک الموت آ جائے میری موت دا وقت آ جائے فاجیب میں لبیک کہہ دیا میں ان دی دعوت نو قبول کر لوں وَأَنَا تَارِكٌ فِيكُمْ ثَقَلَيْن میں تو آڈے اندر دو پاری چیزاں چھڑ کے جا رہے ہیں اولہما کتاب اللہ ایک اللہ دی کتاب فیہ الہدا والنور آپ نے فرمایا اس کتاب اندر ایک تا نور ہے ایک ہدایت ہے اس کتاب نو مضبوطی دے نال پکڑنا ہے اندہ اے مطلب نہیں اے کتاب قرآن مجید انہوں اس طرح مضبوطی نال پکڑنا بھی کوئی کھوے نہ نہیں اندہ مطلب ہے کہ اے جوڑا دو گتیاں دے درمیان ہے نا اندے تے عمل کرنا ہے اے ہوئی انہوں مضبوطی دے نال پکڑنا ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ابھاریا لوگاں نے ابھاریا کہ لوگوں اس کتاب قرآن مجید تے عمل کرے آجائے اور دوسری چیز اذکرکم اللہ فی اہل بیت میرے پیغمبر نے 3 مرتبہ کیا میرے صحابہ میرے اہل بیت دے بارے اللہ کو نصیحت حاصل کرے آجائے اذکرکم اللہ فی اہل بیت میں اپنے اہل بیت دے معاملے اندر انج کہہ لو جو میں توانو رب کو ڈرانا ہوا میرے اہل بیت دا خیال رکھیا اس قدر نبی پاک علیہ السلام نے اہل بیت دی عظمت نو بیان کی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے جڑی دعوت ساڑھے تک پہنچی ہے نا لوگاں نو دین سنایا ہے ایسی تا معاوضہ لینے ہیں نا لوگاں نو دین سنانا ہوئے تے معاوضہ لینے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں تو آڈے کو معاوضے دا سوال نہیں کرتا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى کائنات دے لوگو
میں تواڈے کولوں کوئی معاوضہ نہیں لیندا، کوئی روپیہ پیسے دا سوال نہیں کردا، کوئی اجرت نہیں لیندا، صرف میں ایک گل کرنا وا، میرے رشتے داراں دے نال محبت کرے جے، میرے رشتے داراں دے نال پیار کرے جے۔ اور میرا عقیدہ ہے، میری جماعت دا عقیدہ ہے، جڑا نبی پاک دے اہل بیت دے کسے ایک فرد دے بارے بھی اپنے دل اندر بغض رکھ دائے، حسد رکھ دائے، عناد رکھ دائے، دشمنی رکھ دائے، او دنیا دی ہر چیز ہو سکتا ہے، مومن نہیں ہو سکتا۔ اور مومن نہیں، لوگ ساڑھے تے ایویں اعتراض کر دینے کہ اہل بیت نو نہیں مان دے۔ اللہ دے فضل دے نال علا وجہ البصیرہ با وضو کھڑا ہوا، اصل دے اندر اہل بیت نو کما حق ہو ماننے ہی ایسی، اللہ دے فضل دے نال، اللہ دی رحمت دے نال اسی کیویں منیے؟ تسی کہندے جے نبی پاک دے اہل بیت دے جڑے افراد نے او نعوذ باللہ مشکل کشا نے، حاجت روا نے۔ قرآن کہندے اللہ تو علاوہ کوئی نفع نقصان دا مالک نہیں۔ اہل بیت نو نعوذ باللہ معاذ اللہ، اللہ تو بڑھا چڑھا کے لوگاں دے سامنے بیان کیتا جاندا ہے، انبیاء تو زیادہ انہاں نو عظمت دتی جاندی۔ ایویں میں کیویں مننا؟ میں نہیں ایویں ماندا، کیونکہ قرآن حدیث میرے سامنے، میں تے قرآن تے حدیث تے عمل کرنے والا۔ رب کہندا ہے پوری کائنات وچوں افضل ترین جڑی مخلوق ہے او انبیاء دی جماعت ہے۔ اللہ تو بعد اس کائنات اندر افضل جڑی جماعت ہے نا، افضل جماعت رب تو بعد او انبیاء دی جماعت۔ اتنی عقیدے دی خرابی اللہ تو بھی بڑھا چڑھا کے بیان کیتا جاندا ہے۔ حضرت علی، فاطمہ الزہرا، حسنین کریمین، نبی پاک علیہ السلام دا صحابی بیان کردا ہے، والذی نفسی بیدہ لا یبغضنا اہل البیت احد الا ادخلہ اللہ النار۔ میرے قبضہ قدرت اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری جان جس قبضہ قدرت اندر ہے، میں نے اس ذات دی قسم ہے، لا یبغضنا اہل البیت احد الا ادخلہ اللہ النار، جیڑا بندہ میرے اہل بیت دے بارے دل اندر بغض رکھ دائے، کینہ رکھ دائے، او بندہ جہنم اندر جائے، انہوں اللہ پاک جہنم اندر داخل کرن گے۔ ہن دو گروہ نے، ایک گروہ اوے جڑا جناب اہل بیت دی شان نو کٹاندا ہے، انہاں دے نال دل اندر بغض، عداوت، کینہ رکھدا ہے، انہوں ناسبی کہندے نے۔ اور ایک او گروہ ہے جڑا اہل بیت دی شان نو بڑھاندا ہے، انہوں رافضی کہندے نے۔ اے دوویں گروہ جڑے نے گمراہ نے۔ اہل بیت دی شان نو بڑھان والے تے اہل شان دی بیت نو، اہل بیت دی شان نو کٹان والے، اے دوویں گروہ جڑے نے گمراہ نے۔ اہل بیت دی شان کی ہے؟ وہ نبی دے گھر والے نے، انہاں دا اپنی اپنی جگہ تے مقام ہے۔ حسنین کریمین نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنتی نوجوانہ دا سردار کیا ہے، فاطمہ الزہرا نبی پاک دی بیٹی ہے، اور جناب جنتی عورتاں دی سردار ہے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے دماد نے، آپ دے چچا زاد بھائی نے، اور نبی پاک علیہ السلام دا اے دماد سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ چوتھے مسلمانہ دے خلیفہ۔ اور نبی پاک علیہ السلام دے اہل بیت، انہاں دے حقوق کی نے؟ انہاں دا حق ہے کہ مال غنیمت وچوں انہاں نو 5واں حصہ دتا جائے، اور انہاں نال محبت کیتی جائے۔ دنیا دی محبت اسی کرنے ہیں نا، کسے نال محبت ہو جائے تے اسی اپنے محبوب دی ہر گل ماننے ہیں کہ نہیں ماننے؟
محبوب کہہ دے وی چل بھی 2 گھنٹے ایتھے 12 بجے تو لے کے تو 2 بجے تک دھوپے کھلونا تے اسی کھڑے ہو جانے ہیں. کیوں کہ محبوب نے کیا ہے کہ جن دے نال محبت ہوئے نا ان دی گل بھی مننی دیئے, ان دی سیرت, ان دے عقائد, ان دی طرز زندگی نو اپنی زندگی اندر اپنائی دے. جس طرح دا ان دا عقیدہ ہے اس طرح عقیدہ بنائی دے, جس طرح اونا دی سیرت ہے اس طرح اونا دی سیرت نو بنائی دے, جس طرح اونا دا اخلاق کردار ہے اس طرح اپنا اخلاق اور کردار بنائی دے. اور تیسرا حق اونا تے درود پڑھنا ہے. اور جڑا بندہ اہل بیت تے درود نہیں پڑھدا وہ مسلمان ہی نہیں ہے, مومن ہی نہیں ہے. ساڈی تے ہر نماز جڑی ہے وہ اللہ دے فضل دے نال درود دے نال ہے. وہ نماز کوئی نہیں جن دے اندر نبی پاک دے اہل بیت تے درود نہیں. مال غنیمت وچوں 5واں حصہ تے اہل بیت دے نال محبت, اور تیسرا نبی پاک دے اہل بیت تے درود و سلام پڑھیا جائے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ کہندے نے اللہ دے محبوب پیغمبر سلام دی تے سانو سمجھ آ گئی ہے تے درود کیویں پڑھنا ہے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. او نماز نہیں جن دے تے نبی پاک دی آل تے درود نہیں. اور کوئی نماز نہیں پاویں اندر ہے اس نماز اندر جتنا مرضی خشوع خضوع ہے, جتنی مرضی عاجزی انکساری ہے, نبی پاک دے اہل بیت تے درود نہیں, او نماز اللہ دے ہاں قبول نہیں. اور آخری گل ایندا اے بھی مطلب نہیں کہ ایک بندہ نبی پاک دے اہل بیت نال پیار کر دے تے نعوذ باللہ معاذ اللہ اصحاب محمد دے بارے دل اندر بغض رکھ دے, دل اندر کینہ رکھ دے. نہیں, یاد رکھے آجے اے 2 شخصیات جڑیاں نے اصحاب محمد دیاں اور نبی پاک دے اہل بیت والیاں جڑیاں شخصیات نے, اے دوویں لازم ملزوم چیزاں. جڑا انہاں نو جدا جدا کرن دی کوشش کرے گا او منافق ہو جائے گا, دنیا اندر بھی ناکام ہوئے گا, آخرت نو بھی ناکام. اے دے مسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھے آئے, ساڑھے تے فرض ہے, لازم ہے اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اصحاب نال بھی محبت کریے اور نبی پاک دے اہل بیت نال بھی محبت کریے. اللہ کو دعائے اللہ پاک مینو اور تہانو سانو ساریانو اصحاب محمد نال اور نبی پاک دے اہل بیت نال پکی سچی محبت نصیب فرمائے. اقول قولی ھذا وباللہ توفیق وما علینا الا البلاغ.